پڑھیے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد قسم خدا دی آقا دی گنگاور والے سنی میرے کنا تک آواز آئے گی پھر میں پڑھا گا اونچی بولو سبحان اللہ قسم خدا دی آقا دی گنگاور والے سنی سہن نبی آمد دائے جشن منانے والے سنی یا رسول اللہ نارا یا رسول اللہ نارا لانے والے سنی اللہم صلی علی سیدنا محمد اللہم سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد لکھ دنیا کے سونے غوث مدنی پاک تو بھلے میں اونچی بولو سبحان اللہ لکھ دنیا لکھ دنیا تے سونے غوث مدنی پاک تو تھلے لکھ دنیا تے سونے غوث مدنی پاک تھلے ساری دنیا رب وال تک دی ساری دنیا رب وال تک دی رب تک دا تیرے ولے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد زیادہ کریں سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد ہوت حضور دی چوکٹ تے میں مل دے مر جاما اونچی بولو مر جانے اونچی بولو سبحان اللہ ہوت حضور دی چوکٹ تے میں مل دے مر جاما ہوت حضور دی چوکٹ تے میں مل دے مر جاما توفے پاک درود والے توفے پاک درود والے کھل دے مر جاما اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کہ حق ید اللہ مکھ وجہ اللہ سر یاسین دا سہرا بولو بولو اونچی بولو سبحان اللہ حق ید اللہ مکھ وجہ اللہ سر یاسین دا سہرا
لگی دے اللہ نے بنایا ان لگی دے اللہ نے بنایا پوچھ پوچھ یار دا چہرہ اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد لگیان موجان لائی رکھے سونیا لگیان موجان لائی رکھے سونیا چنگے آنکھے مندے دا چنگے آنکھے مندے دا مل چنگے آنکھے مندے ہانی بھائی رکھے سونیا اللہم صلی علی سیدنا محمد بولو اچھی بولو اللہم صلی علی سیدنا محمد آقا دے غلام دام ادنا غلام آقا دے غلام دام ادنا غلام لوکی کے دے خاص میں تے آما تو بھی آما پرداجے پایائی پرداجے پایائی مل پرداجے پایائی تے پائی رکھے سونیا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ